پھل کھڑدے نیں سجرے گلاب دے، رنگ وکھرے نیں جگ تے پنجاب دے۔ پھل کھڑدے نیں سجرے گلاب دے، رنگ وکھرے نیں جگ تے پنجاب دے۔ ساڈے سراں اتے پگ سوہنی لگدی، سارا ای جہان دسدا۔ جتھے مرضی پنجابی ہون وسدے، دلاں چ پنجاب وسدا۔ واہ۔ جی میں، ایہہ میری کتاب پنجابی شاعری دی، دلاں چ پنجاب وسدا، اج شائع ہو چکی ہے لاہور پنجابی مرکز توں۔ تے میں اپنے وڈے بھائی جناب میاں آصف علی پنجابی صاحب، جیہڑے ساڈے صدر نیں پنجابی بھون دے، اج پنجابی گھر تے آ کے اوہناں دی خدمت چ پیش کیتی ہے جناب۔ تے میاں صاحب، اس کتاب چوں میں اک گیت تہاڈے نام کراں گا کہ باپو عمراں گزاری ایسے آس تے، لانگھے کھلنے تے مک جانے راستے۔ واہ۔ باپو عمراں گزاری ایس آس تے، لانگھے کھلنے تے مک جانے راستے۔ سانوں بھلنا نہیں سن 47، وچھوڑیاں دا قہر ڈھا گیا، روح چڑھدے پنجاب وچ رہ گئی تے جثہ لہندے ول آ گیا۔ واہ۔ شاکر اج وی کلیجہ وڈھ کھاندیاں نیں ونڈ دیاں راتاں کالیاں۔ واہ۔ شاکر اج وی کلیجہ وڈھ کھاندیاں نیں ونڈ دیاں راتاں کالیاں۔ تیجی پیڑھی دے وی پنڈے پئیاں جاپدیاں لاشاں 47 والیاں۔ تے جیویں پتھراں توں لیک نہیں او مٹدی، جیویں پتھراں توں لیک نہیں او مٹدی، دلاں تے لکیر واہ گیا۔ روح چڑھدے پنجاب وچ رہ گئی تے جثہ لہندے ول آ گیا۔ میاں صاحب، اس کتاب دا اک قطعہ ہور تہاڈے ناں کرنا چاہواں گا۔ تہاڈیاں محبتاں نے سانوں ایتھوں تک پہنچایا ہے، تہانوں سلوٹ پیش کرنے آں اسی تہاڈے خادم جناب۔ تے سرکار چ لکھیا کہ میں پنجابی ماں بولی دے بی گڈے۔ واہ۔ میں پنجابی ماں بولی دے بی گڈے نیں، اک نہ اک دن ویکھ لویں توں جم آون گے۔ واہ، واہ۔ میں پنجابی ماں بولی دے بی گڈے نیں، اک نہ اک دن ویکھ لویں توں جم آون گے۔ تے دل دی سیف الماری دے وچ سانبھ کے رکھ لے، اس کتاب دے ورقے تیرے کم آون گے۔ واہ، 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 واہ۔ بوٹا شاکر صاحب دا عظیم شاہکار آخرکار سامنے آ گیا، تے بوٹا صاحب، ایہدے بارے چ کچھ دسو۔ جی، میری پنجابی شاعری دی کتاب دلاں چ پنجاب وسدا لاہور توں شائع ہو چکی ہے تے اج میں میاں آصف علی پنجابی ہوراں دے دفتر حاضر ہویا جناب، پنجابی بھون گھر لاہور، تے اوتھے اوہناں نوں ایہہ کتاب پیش کیتی ہے۔ تے اک شعر میاں صاحب تہاڈی نذر کہ جس طرح ماں پتر نوں رکھدی انج سنبھال کے رکھیا ہے۔ جس طرح ماں پتر نوں رکھدی انج سنبھال کے رکھیا ہے، میں پنجابی دے دیوے نوں رت نہ بال کے رکھیا ہے۔ واہ۔ تے جتھے ون کریر تے جنڈیاں ترسن مینہ دے پانی نوں، بوہڑاں ورگا بوٹا تھل دی جوہ وچ پال کے رکھیا۔ واہ۔ بہت مہربانی ہے جی۔ واہ۔